کہ جیویں او خود خدا ہے کے جیویں او خود خدا ہے کے انجے رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کے نہ اس دے نال دا نبیاں چو نبی آیا جتھے جبریل بھی نہیں گیا سونا اتھوں بھی تھی آیا اور ادی شانہ دی حد مک گئی خدا فرمائے جی آیا امت بخشا کے ون آیا انامہ وچ پوری آیا جویں لوہتے قلم والا اے سارا سلسلہ ہکے اجے رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہکے اور اُتھے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں ہواری ہر نبی دے ہن کسے دے کول عمر کوئی نہیں اور حضرت عثمان دے جیا حیا وچ محتبر کوئی نہیں علی دے نال دا جمنا بہادر تا حشر کوئی نہیں اور جویں اے چار افضل ہن اور چارہ دی صلاح کے اجے رب دے خزانے وچ محمد مصطفیٰ کے